عارف پتوکی توں۔ تے ایسے دوران ساڈے وچکار تشریف لے آئے ساڈے مہمان خصوصی، ادب نواز شخصیت، ایڈیشنل ڈپٹی کمشنر ساہیوال جناب نیاز احمد مغل صاحب۔ اسی اوہناں نوں جی آیاں نوں آکھنے آں۔ تے اوہناں دے نال تشریف لے آئیاں نیں ساڈے ساہیوال دی اسسٹنٹ کمشنر صاحبہ ڈاکٹر ماہم واحد صاحبہ۔ اوہناں نوں وی اسی دل دی اتھاہ گہرائیاں دے نال جی آیاں نوں آکھدے آں۔ اوہناں ویلا کڈھیا تے ساڈے اس پنجابی مشاعرے دے وچ، ماں بولی دے مشاعرے دے وچ تشریف لے آئے۔ تے میں پنجابی محکمہ ادبی بورڈ دے صدر جناب ڈاکٹر مشتاق عادل ہوراں نوں بینتی کرنا کہ اوہ تشریف لیاون تے ساڈے مہماناں دا شکریہ ادا کرن۔ جناب ڈاکٹر مشتاق عادل ڈاکٹر۔ جناب نیاز احمد مغل صاحب، ایڈیشنل ڈپٹی کمشنر جنرل ساہیوال، محترمہ ڈاکٹر ماہم واحد صاحبہ، اسسٹنٹ کمشنر، ساڈے اج دے پروگرام دے صدر مہر الطاف حسین پروانہ صاحب، جعفر انجم جٹیانہ صاحب تے سارے پنجاب وچوں آئے ہوئے شاعر تے سارے سنوئیے، السلام علیکم۔ محکمہ پنجابی ادبی بورڈ دا اوہ بوٹا جیہڑا 2005 دے وچ محکمہ انٹرنیشنل رسالے توں شروع ہویا تے اج تک ہر 3 مہینے بعد باقاعدگی دے نال اوہ رسالہ چل رہیا۔ 2007 توں کتاباں تے ایوارڈ دیون دا سلسلہ اسی شروع کیتا، جیہڑا اج تک جاری ہے۔ اس دے وچ اسی دو تبدیلیاں کیتیاں سر۔ اس توں پہلے اسی پورے پنجاب دے لکھاریاں نوں ساہیوال وچ ایوارڈ دیندے سی۔ لیکن ہوندا ایہہ بھئی بعض اوقات پنڈی دا اک بندہ ہے، اوہنوں ایوارڈ ملنا ہے، اوہدا 4000 کرایہ وی لگنا ہے، اک دن وی لگنا ہے۔ بندے کتاب وی چھاپ لیندے ہن، گل وی لیندے ہن، ایوارڈ لون نہیں دیندے۔ اس توں بعد اسی ایہہ فیصلہ کیتا، پچھلے 3 سال اسی ایوارڈ مختلف جگہ تے دینے شروع کر دتے۔ ساہیوال، فیصل آباد، اسلام آباد، گوجرانوالہ تے لاہور۔ جتھے ایوارڈ دینے نیں، بیگ وچ ایوارڈ پائے تے میں ٹر جانا، تے اوتھوں دے شاعر سدے تے اوہناں نوں ایوارڈ دتے پروگرام۔ کیا بات! اس دے نال ایہہ ہویا بھئی لوک جیہڑے اگے ایوارڈ لون نہیں آ سکدے ہن، اوہناں نوں گھر دروازے تے ایوارڈ دی سہولت ملی۔ 2019 توں ہفتہ وار پنجابی اخبار پنجابی چانن اسی شروع کیتا ہویا۔ اور اس دور دے وچ جدوں کہ جنگ نوائے وقت رنگے اخباراں دی بس ہو گئی ہے، الحمدللہ باقاعدگی دے نال پنجابی چانن نہ صرف چھپدا ہے، سافٹ ہارڈ ہر صورت وچ ہزاراں لوکاں تک پہنچدا ہے۔ بہت اعلیٰ۔ اور اس توں وڈی گل ہے بھئی جتنے لوکاں تائیں جاندا ہے، ساریاں کول مفت جاندا ہے۔ باقی میلے پروگرام، اس واری ساڈا دو روزہ میلے دا پروگرام ہے۔ کل دے جیہڑے دو پروگرام نیں، اک پنجابی زبان، ثقافت تے وطن، ایہدے حوالے نال آ۔ اک ساڈے شاعر دوست اتھوں ساہیوال دے بہت اچھے شاعر ہن، رفیق راجی، اوہ فوت ہوئے، اوہناں دی تعزیت دے حوالے نال آ۔ اج پہلا پروگرام آ جیہدے وچ اسی اوکاڑہ، جھنگ، ساہیوال، پاکپتن، تاندلیانوالہ، ایتھوں دے شاعراں دیاں کتاباں دے ایوارڈ دتے۔ دوجا سیشن مشاعرے دا اس ویلے جاری ہے تے اس توں بعد تیجا سیشن، عارف لونے والا ساڈے کول موجود نیں، لوک موسیقی دا پروگرام اس توں بعد۔ تے ایہدے نال ایہہ میلہ مک جائے گا۔ تے میں بہت شکر گزار ہاں جناب دا کہ تسی تشریف لیاندی۔ ساڈے ڈپٹی کمشنر صاحب، اوہناں دی خصوصی شفقت کہ اوہناں اپنی مصروفیت، مجبوری دے ہوندیاں جناب نوں ایہہ ذمہ داری دتی اور تہاڈی مہربانی، میڈم دا شکریہ کہ تشریف لیاندی۔ سلامت رہو، خوش رہو۔ بہت شکریہ۔